اننا قریب کوئی نہیں، سونے محمد ورگا رب دا حبیب کوئی نہیں، جنا او نیڑے رب دے اننا قریب کوئی نہیں۔ عرشاں تے سدیا رب نے بنیا مہمان اودا، عرشاں تے سدیا رب نے بنیا مہمان اودا، سارے پیغمبراں نالوں اچا اے شان اودا، سارے پیغمبراں نالوں اچا اے شان اودا، ہویا اے کسے نو ایسا رتبہ نصیب کوئی نہیں، جنا او نیڑے رب دے اننا قریب کوئی نہیں، ہویا کسے نو ایسا رتبہ نصیب کوئی نہیں، جنا او نیڑے رب دے اننا قریب کوئی نہیں۔ بولے تے اس دے منہوں جڑدے نے موتی سچے، بولے تے اس دے منہوں جڑدے نے موتی سچے، اودا ہر قول سچا او دے نے خیال اچے، اودا ہر قول سچا او دے نے خیال اچے، رب دی سو اے ہو جیا، رب دی سو اے ہو جیا، جمنا خطیب کوئی نہیں، جنا او نیڑے رب دے اننا قریب کوئی نہیں، سونے محمد ورگا رب دا حبیب کوئی نہیں، جنا او نیڑے رب دے اننا قریب کوئی نہیں۔ حسن و جمال دیتا رب نے او بلے بلے، حسن و جمال دیتا رب نے او بلے بلے، چن بھی جے ویکھے انہوں تاب نہ دی جلے، چن بھی جے ویکھے انہوں تاب نہ دی جلے، اللہ نے پیدا کیتا، اللہ نے پیدا کیتا، اس دا رقیب کوئی نہیں، جنا او نیڑے رب دے اننا قریب کوئی نہیں، اللہ نے پیدا کیتا، اس دا رقیب کوئی نہیں، جنا او نیڑے رب دے اننا قریب کوئی نہیں، سونے محمد ورگا رب دا حبیب کوئی نہیں، جنا او نیڑے رب دے اننا قریب کوئی نہیں۔ نفرت دے داغ دبے دلائی چو دوئے سارے، نفرت دے داغ دبے دلائی چو دوئے سارے، اکو لڑی وچ لوکی اس نے پروئے سارے، اکو لڑی وچ لوکی اس نے پروئے سارے، نہ کوئی امیر ریا نہ کوئی امیر ریا، ریا غریب کوئی نہیں، جنا او نیڑے رب دے اننا قریب کوئی نہیں، نہ کوئی امیر ریا، ریا غریب کوئی نہیں، جنا او نیڑے رب دے اننا قریب کوئی نہیں، سونے محمد ورگا رب دا حبیب کوئی نہیں، جنا او نیڑے رب دے اننا قریب کوئی نہیں، سونے محمد ورگا رب دا حبیب کوئی نہیں، جنا او نیڑے رب دے اننا قریب کوئی نہیں۔ الحمدللہ تعالی آج کے ہمارے پروگرام کے مہمان خصوصی جناب حضرت مولانا علامہ قاری کلیم اللہ خان صاحب جو کہ تشریف لا چکے ہیں، تھوڑی دیر کے بعد وہ انشاءاللہ آپ کے سامنے جلوہ افروز ہوں گے۔
تو اب آپ کے سامنے تشریف لاتے ہیں حضرت مولانا محمد یحییٰ مارد صاحب کہ وہ سیرت النبی کے عنوان پر آپ کے دلوں کو اجاگر کریں، اور جناب محمد شہباز تحصیلدار صاحب کو ان کو میں گزارش کروں گا کہ وہ اسٹیج پر تشریف لے آئیں۔ جناب محمد شہباز صاحب۔